ایران دے نال جنگ بندی برقرار ہے۔ امریکی صدر دی امریکی بحری جہازاں اتے حملے دی تصدیق۔ ایرانی کشتیاں تے ڈرونز نوں تباہ کرن دا دعویٰ۔ آکھیا، امریکہ دے تن بحری جہاز آبنائے ہرمز پار کر گئے۔ بحری جہازاں اتے حملہ کیتا گیا، پر کوئی نقصان نہیں اپڑیا۔ حملہ کرن والے ایرانیاں نوں بڑا نقصان پہنچیا۔ ایران دی حملہ آور چھوٹیاں کشتیاں نوں تباہ کر دتا گیا۔ پاکستان نے پراجیکٹ فریڈم روکن دی درخواست کیتی سی۔ پاکستانی قیادت بہترین کم کر رہی ہے۔ صدر ٹرمپ نے ہور آکھیا کہ جے کوئی نارمل ملک ہوندا تاں امریکی ڈیزاسٹر بحری جہازاں نوں لنگھن دیندا، پر ایران اک نارمل ملک نہیں۔ ایران دی قیادت جنونیاں دے ہتھ وچ ہے۔ ہن اوہناں نوں ایٹمی ہتھیار بناؤن دا موقع نہیں ملے گا۔ سانوں علم ہے کہ ایران چھیتی معاہدے اتے دستخط کر دیوے گا۔ ایران نے چھیتی معاہدہ نہ کیتا تاں ہور طاقت نال جواب دتا جاوے گا۔ پہلی، دوجی تے تیجی ایرانی رجیم نوں ختم کر دتا۔ امریکہ دا ایران دے جزیرہ قشم تے بندرگاہ عباس تے حملہ۔ سینئر امریکی عہدیدار نے امریکی میڈیا نوں دسیا کہ اس حملے دا مطلب سیز فائر دا خاتمہ نہیں۔ سینٹکام دے مطابق امریکی افواج نے ایران دے حملے دا ذاتی دفاع وچ جواب دتا۔ امریکی بحریہ دے گائیڈڈ میزائل ڈیزاسٹرز نے آبنائے ہرمز توں خلیج عمان دا سفر کیتا۔ ایرانی افواج نے میزائل، ڈرون تے چھوٹیاں کشتیاں نال امریکی بحری جہازاں تے حملہ کیتا۔ امریکی بحریہ دا کوئی اثاثہ نشانہ نہیں بنیا۔ امریکی فوج نے خطرہ جیہڑا ہے اوہ ختم کیتا ہے تے حملے دی ذمہ داری ایرانی تنصیبات نوں نشانہ بنایا ہے۔ تنصیبات وچ ایران دیاں میزائل تے ڈرون لانچنگ تنصیبات شامل۔ ایرانی کمانڈ اینڈ کنٹرول تنصیبات، انٹیلیجنس تے سرویلنس تنصیبات نوں نشانہ بنایا گیا۔ امریکی کشیدگی وچ وادھا نہیں چاہندے، پر افواج دی حفاظت لئی تیار نیں۔ ایران دا امریکہ تے جنگ بندی دی خلاف ورزی دا الزام، جارحیت دے جواب دین دا اعلان۔ خاتم الانبیاء سینٹر ہیڈکوارٹر دے ترجمان دے مطابق امریکہ نے خمیر سڑک تے قشم جزیرے دے ساحلاں اتے حملہ کیتے۔ خطے دے کجھ ملکاں دا تعاون وی شامل ہے۔ ایرانی میڈیا دے مطابق امریکہ نے اک ایرانی جہاز بردار نوں نشانہ بنایا، جیہڑا جاسک دے علاقے توں آبنائے ہرمز وچ جا رہیا سی۔ متحدہ عرب امارات دے پورٹ فجیرہ دے سامنے آبنائے ہرمز وچ داخل ہون والے اک ہور جہاز نوں نشانہ بنایا گیا۔ ایران بغیر کسے ہچکچاہٹ دے جارحیت دا منہ توڑ جواب دیوے گا۔ معرکہ حق وچ اسی اپنی طاقت صرف اک قسط وکھائی ہے۔ بھارت نے ساڈی مجموعی طاقت دا صرف 10% ویکھیا۔ روایتی ہووے یا غیر روایتی، اسی ایتھے کھلوتے ہاں۔ بھارت نے جو کرنا ہے کر لوے، بھرپور طاقت نال جواب دیواں گے۔ اسی اودوں وی تیار سی، اسی ہن وی تیار ہاں۔ افواج پاکستان دا بھارت نوں دو ٹوک پیغام۔ فضائیہ تے بحریہ دے افسران دے نال نیوز کانفرنس کردے D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری نے آکھیا، اسی اک سال پہلاں بھارت دا غرور خاک وچ ملا دتا سی۔ ملٹی ڈومین وار وچ دشمن نوں دھول چٹائی۔ بھارت اپنے لوکاں اتے دہشت گردی کراؤن دا الزام دوجے لوکاں اتے لا دیندا ہے۔ ایہہ وی آکھیا کہ بھارتی آرمی سیاست زدہ ہو چکی ہے۔ بھارت نے افغان وزیر خارجہ نال رل کے پاکستان دے خلاف پلاننگ کیتی۔ ساڈی کارروائی عام افغان شہریاں دے خلاف نہیں۔ ساڈا اکو مطالبہ ہے، افغان سرزمین پاکستان دے خلاف استعمال نہ ہووے۔ یوم آزادی اتے عظیم الشان پریڈ ہووے گی۔ طاقت دی اک جھلک عوام نوں وکھاواں گے۔ ایئر وائس مارشل طارق محمود غازی نے آکھیا کہ بھارت نے چار رافیل سمیت طیارے مار سٹے نیں، جبکہ ساڈا سکور 8-0 سی۔ بھارت اج تک سمجھن دی کوشش کر رہیا ہے کہ آخر ہویا کی سی۔ سائبر فورس نے دشمن the communication نوں ناکارہ بنایا۔ Deputy chief of naval staff operations rear admiral شفاعت علی نے آکھیا کہ بھارت نے کنی دفعہ بحری بیڑا تعینات کرن دی کوشش کیتی آ، بھارتی بحریہ فیر وی جارحیت دی ہمت نہ کر سکی۔ پارٹیز کا استحقاق ہے، پر انہوں نے آپس میں کرنی ہے۔ We are the armed forces of the people of Pakistan, of the state of Pakistan. We are not a stakeholder in the politics of Pakistan. اور ہم تو کہتے ہیں، کریں، اپنے جو اتنے مسائل ہیں، بات چیت سے حل کریں۔ Who stops them? It's none of our business. Any threat to Saudi Arab, وہ ہمارے لیے بھی خطرہ ہے۔ یہ جو محافظین حرمین الشریفین کا اعزاز ہے نا، یہ پاکستان کے ہر بچے، ہر مسلمان کے لیے بہت بڑا اعزاز ہے۔ سیاستدان اپنے معاملات گل بات دے راہیں حل کرن، پاک فوج دا سیاست نال کوئی تعلق نہیں۔ D G I S P are the واضح پیغام۔ آکھدے نیں کہ سانوں اپنے آپ تے قوم اتے بھروسہ ہے، قوم وی ساڈے اتے بھروسہ کرے۔ کجھ لوکاں نے ایہناں نوں اندروں ہی آکھیا ہے کہ ایہہ اپنا کم نہیں کردے۔ 6 تے 7 مئی نوں دسیا کہ اسی اپنا کم کرنا چاہندے ہاں۔ گل بات سیاسی جماعتاں دا استحقاق ہے۔ اوہ ایہناں نے آپس وچ کرنا اے۔ فوج جیہڑی اے اوہ ایلیٹ دی نہیں، غریب دی وی اے۔ اک سوال دے جواب وچ آکھیا، سعودی عرب لئی خطرہ ساڈے لئی وی خطرہ اے۔ پاکستان نوں پاکستان دی سلامتی عزیز اے۔ محافظ حرمین شریفین دا اعزاز ہر پاکستانی دے لئی اہم اے۔ قوی امید اے کہ ایران امریکہ جنگ بندی پائیدار ہووے گی، خطے وچ امن قائم ہووے گا۔ وزیراعظم شہباز شریف دا آکھنا اے کہ جنگ رکوان لئی پاکستان نے کلیدی کردار ادا کیتا۔ ایران تے امریکہ نال دن رات رابطے کر کے جنگ بندی وچ توسیع کرائی۔ امن لئی پاکستان دے کردار نوں دنیا یاد رکھے گی۔ فیلڈ مارشل دیاں کاوشاں دی تاریخ ہمیشہ یاد رکھی جائے گی۔ گلگت بلتستان وچ خطاب کردے وزیراعظم نے آکھیا، پنجاب ترقی کرے، باقی صوبے نہ، تے اوہ پاکستان دی ترقی نہیں۔ جدکہ آزاد کشمیر تے گلگت بلتستان ترقی دی دوڑ دے وچ شامل نہ ہون، پاکستان ترقی نہیں کر سکدا۔ ایہہ وی آکھیا کہ کدی میرٹ اتے سمجھوتہ نہیں کیتا جائے گا۔ ترقی کرنی ہے تے محنت تے دیانت نوں شعور بنانا ہووے گا۔ ایران پاکستان راہیں پہنچائی گئی امریکی تجاویز دا جائزہ لے رہیا ہے۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی نے آکھیا ہے کہ امریکی تجاویز دا ہن تک باقاعدہ جواب نہیں دتا گیا۔ ہن تک نتیجے اتے نہیں اپڑے۔ ایرانی صدر مسعود پزشکیان نے ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دے نال ملاقات کیتی۔ ایرانی میڈیا دے مطابق ملاقات 2.5 گھنٹے تک جاری رہی۔ صدر مسعود پزشکیان نے آکھیا، ملاقات عاجزی، اعتماد، گوڑھے خلوص دے نال بھرپور ماحول وچ ہوئی ہے۔ سپریم لیڈر دا انداز گفتگو عاجزانہ تے گوڑھے مخلص رویے نے بڑا متاثر کیتا ہے۔ امریکہ تے ایران وچکار جزوی معاہدہ ہون دے امکانات روشن ہو گئے۔ خبر ایجنسی رائٹر نے دعویٰ کیتا ہے کہ جزوی معاہدے دا مقصد جنگ دوبارہ شروع ہون توں روکنا تے ہرمز وچ بحری ٹریفک بحال کرنا ہے۔ باقی مسائل اگے براہ راست گل بات وچ زیر بحث آؤن گے۔ امریکی وزارت خزانہ دے مطابق امریکہ نے نویاں اقتصادی پابندیاں لا دتیاں۔ پروجیکٹ فریڈم دی فضائی حدود دین توں سعودی انکار نے ٹرمپ نوں آپریشن روکن اتے مجبور کر دتا۔ امریکی اخبار دا انکشاف، ٹرمپ دی فون اتے سعودی ولی عہد محمد بن سلمان نوں مناؤن دی کوشش ناکام رہی۔ پروجیکٹ فریڈم دے ویلے سر اطلاع نہ لبھن اتے ناراضگی دا وی اظہار کیتا ہے۔ سعودی عرب نے ریاض دے فوجی اڈے اتے امریکی فوجیاں دی رسائی روک دتی۔ امریکہ نوں منع کر دتا کہ ایہدے جہاز ریاض دے اڈے اتے نہیں اڈ سکدے۔ امریکی اخبار دے مطابق سعودی عرب وچ امریکی اڈے اتے امریکی لڑاکا طیارے، ریفیول ٹینکس تے ایئر ڈیفنس سسٹم تعینات نیں۔ پروجیکٹ فریڈم لئی ایتھوں لڑاکا طیارے اڈانا ضروری سن۔ ایران دے کول اجے وی بڑے جیہڑے میزائل تے ڈرون موجود نیں۔ ایران نے بہت ساریاں زمیناں تے اندر تنصیبات نوں بحال کر دتا۔ واشنگٹن پوسٹ DCI دے لیک ہون دے جیہڑے دستاویزات دے حوالے نال دعویٰ۔ CIA دستاویزات دے مطابق ایران اپنے 75% موبائل میزائل لانچرز تے 70% میزائلاں نوں بچاؤن دے وچ کامیاب رہیا ہے۔ اوورسیز پاکستانیاں دے بینک اکاؤنٹ خالی کرن والے کال سینٹر دے خلاف ایکشن۔ NCCIA دا کراچی دی گلزار ہجرے وچ کال سینٹر اتے چھاپا۔ ٹیم نے کال سینٹر نوں گھیرے توں لے کے 40 توں ودھ ایجنٹس نوں حراست وچ لے لتا۔ NCCIA دا آکھنا ہے کہ کال سینٹر اتے ایپلیکیشنز راہیں لوکاں دے نال دھوکہ دہی کیتی جاندی ہے۔ ایجنٹ بیرون ملک دے شہریاں دے نال بینک دا نمائندہ بن کے گل کردے سن۔ ڈیٹا جمع کر کے بینک اکاؤنٹ توں رقم کڈھ لتی جاندی سی۔ اک لیپ ٹاپ سمیت دوجے سامان قبضے وچ لے لتے گئے۔ معرکہ حق وچ شاندار فتح دا 1 سال پورا، بھارت دا غرور مٹی وچ ملاؤن والے پاک فضائیہ دے شاہیناں نوں سلام۔ ایئر ہیڈکوارٹر اسلام آباد وچ پاک فضائیہ دے شہداء تے غازیاں نوں خراج تحسین۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو نے آکھیا، پاک فضائیہ نے بھارتی جارحیت دا منہ توڑ جواب دتا۔ سری نگر توں بٹھنڈہ تک دشمن نوں سبق سکھایا۔ بھارت دا S-400 defence system منٹاں وچ تباہ کر دتا۔ پاکستان نے فضائی، الیکٹرانک تے سائبر وارفیئر وچ دشمن نوں دھول چٹائی۔ بھارتی فضائیہ نوں عبرتناک تے ذلت آمیز شکست دتی۔ بھارت نے اگلی وار جارحیت کیتی تاں چار گنا ودھ جواب دتا جاوے گا۔ معرکہ حق توں بعد بھارت دوبارہ انج دی غلطی کرن دی جرات نہیں کرے گا۔ کسے وی مہم جوئی توں پہلاں کئی وار سوچے گا۔ وزیر داخلہ محسن نقوی نے خبردار کر دتا، آکھیا، بھارت دے جہاز تے بحری تنصیبات پاکستان دے نشانے اتے سن، تاں ہی بھارت نے ترلے منتاں کیتیاں کہ جنگ روکو۔ ایران امریکہ معاہدے توں متعلق سوال اتے محسن نقوی نے آکھیا، فیلڈ مارشل دی لیڈرشپ اتے یقین رکھو، رزلٹ بڑا ہی چنگا تے چھیتی لبھے گا۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ دا آکھنا ہے، معرکہ حق وچ کوئی اپوزیشن تے کوئی حکومت نہیں، پوری قوم اک پیج اتے متحد کھلوتی سی۔ رافیل دے نال بھارت دا غرور مٹی وچ ملایا۔ افواج پاکستان نے قوم دا سر فخر نال بلند کر دتا۔ پاکستان ہن بدلیا ہویا پاکستان اے۔ پاکستان دنیا دے وچ امن دی علامت سمجھیا جاندا ہے۔ بھارت سمجھدا سی کہ جنوبی ایشیا دا تھانیدار ہے۔ بھارتی غرور مٹی دے وچ ملا دتا۔ معرکہ حق دا 1 سال پورا ہون تے ہیڈ کوارٹر اسلام آباد وچ پروقار تقریب دا انعقاد کیتا گیا۔ مختلف ثقافتی لباس پائے بالاں دے ملی نغمے۔ پشاور کرکٹ سٹیڈیم وچ شاندار تقریب، ملی نغمے وچ پیش شرکا دا لہو گرما دتا گیا۔ معرکہ حق دی پہلی سالگرہ اتے کرتارپور وچ پروقار تقریب، شرکا دا افواج پاکستان نوں خراج تحسین۔ اسلام آباد وچ معرکہ حق میراتھن دا انعقاد، شہریاں دی وڈی تعداد وچ شرکت، ملک بھر وچ ریلیاں تے تقریبات، پاک فوج دے حق وچ زبردست نعرے بازی۔ عوام دی وڈی تعداد دا پاک فوج دے نال مکمل اظہار یکجہتی۔ کراچی the business community the field marshal نوں خراج تحسین۔ لاہور دے ٹاؤن ہال اتے فتح دا جشن، آتش بازی دا شاندار مظاہرہ۔ زندگی ایک مشکل سفر ہے صبیحہ۔ ارے یار، کسی نہ کسی کو تو کرنا ہے نا، ہمارے لیے، اپنے بچوں کے لیے۔ آپ کے لیے نا میڈم، یہ سب شوق ہوگا، مگر میرے لیے جنگ ہے۔ تمہیں کچھ نہیں پتا کہ میں کس آگ سے گزر کر یہاں تک آئی ہوں۔ تے ایکسپریس انٹرٹینمنٹ لے آیا اک ہور شاہکار ڈرامہ انسپکٹر صبیحہ دی منفرد تے سنسنی خیز کہانی۔ ڈرامہ منی سیریز گناہ دا پرکھوائلے ویکھو ہر جمعے تے ہفتے دی رات 8 وجے صرف ایکسپریس انٹرٹینمنٹ تے۔